لو جی، آہ اے میری بیگم۔ ایہہ تہاڈی بیگم آ؟ ہاں جی۔ تاں ای اوہنے گانا لوایا، پار لگ گئیاں بیڑیاں۔ تے اسیں لکھانا سامان، ساڈا وا فنکشن اج۔ اچھا جی۔ او بھائی اوئے، اوئے۔ اچھا، ایہہ دسو بئی فنکشن کداں دا؟ تے ہن لے لئیے سامان اج۔ نہیں، نہیں سر، تسیں آ گئے او سر، ایتھے تہانوں ہر چیز ملے گی، اویل ملے گی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او ہو ہو ہو۔ کیا کہہ رہے؟ کی امی نکل آئی تیری؟ ہو ہو ہو۔ جلدی دے میرے نال گل کر لے۔ ہو ہو ہو۔ ایہہ تہاڈا او، میرے توں وی برے منہ والے آ۔ مینوں خوشی ہوئی کہ یہ میرے ہسبینڈ ہیں، مجھے ان سے پیار ہے۔ او تیری اوئے، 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 ہن تہاڈی بھین نکل گئی ہونی۔ سالیا چار بندے، اوئے، ایداں دے، اوئے، ایداں دے بندے نیں نا، ایداں دے بندے نے چمی لینی ہووے نا، پہلاں نک ایہہ نوں کردا۔ اچھا، ایداں دا بندہ چمی لین واسطے منہ اگے کرے نا، تے اگر اوہ دین والا بندہ کہندا، "کوئی نہیں، کوئی نہیں، ہو گئی، ہو گئی، ہو گئی۔" اچھا، آپ یہ بتائیں، بات ایسے ہے، یہ میری بیگم ہے۔ ایہنوں گل کی سنائی اے؟ گل کی، پیسے دکھائے اوہنوں۔ ایہنوں؟ آہو، چل وے۔ تیرے کول پیسے ہے؟ پیسے، اللہ دا کرم اے، اللہ دا شکر اے۔ تے ویسے تیرا ماں پیو گرم آ، تے توں کتھے گرم آ؟ یار، ایہہ گرم ماں پیو ہووے تے سارا گرم ہوندا وا۔ نہیں تے آہ تے ویکھ ادھر، چار بندے تاش کھیڈن تے مگر کھلو کے اکو گل کری وے، "اصغر، تیرے نال چاہ پی آواں۔" اپنے سوہرے نوں کہندا، "مینوں دہیج چ 125 چاہیدا۔" کہندا، "تینوں پورے پنڈ دی ٹیکسی دتی ہوئی اے، پچھے کجھ رہ گیا؟" یہ آپ کے واقعی شوہر ہیں؟ جی، آف کورس، یہ میرے شوہر ہیں۔ ایہہ سہاگ رات نوں جدوں تہاڈا منہ دیکھنا، تسیں تاں کہیا ہونا بئی کوئلے فلم والی سٹوری شروع ہو گئی۔ یار، ویسے مجھے یہ بڑا میرا فیورٹ ہے، تو مجھے اس سے پیار ہو گیا تھا۔ ایہدے لگدا نکل گئی، بھین نکل گئی ہونی اے نا۔ ایہدے دل کرے بلھاں دے وچ وی تتر دی آواز آؤندی اے۔ میں اس کو لپس کے پاس آنے نہیں دیتی، بس اس کو سائیڈ پہ بٹھائی رکھتی ہوں۔ اوئے ہوئے، اس کی شکل ہے، اس کو میں اپنے پاس بلاؤں؟ دیکھ لو، یعنی اگے سیرا فیر نیرا فیر کم میرا۔ چل وڑ وی۔ اچھا، ایداں دا بندہ پیار ہی بڑے عجیب طریقے نال کر دیندا۔ ہاں جی۔ اپنے کھبے پیر دا انگوٹھا میرے منہ چ پا دے۔ اور انگوٹھا منہ چ پا کے رومانٹک گلاں بھلا کی کردا ہوندا؟ آ تیرا لگدا ناں ودھیا ہویا وا۔ آ میرے حلق چ وجن۔ اچھا، میری بات سنو، میرے ہسبینڈ کی اتنی بھی انسلٹ نہ کرو، سمجھ آئی؟ ایہنوں تسیں انسلٹ کہندے او، تاں چا چڑھے پائے۔ بات ایسی ہے۔ پنڈاں چ جا کے کہندا میں مریم اورنگزیب دا بھانجا اے۔ راہی صاحب دی فلم ویکھن گیا تے راہی صاحب کہندے، "اوئے میں سارے ہی کنجر مار دیاں گا۔" اٹھ کے کہندا، "اسیں تہانوں کی کہیا جی صاحب؟" نا وی رکشے۔ گندی فلم دیکھو، ایداں دا منہ بندا اے۔ رکشے۔ اچھا، جیہڑے بندے نے کھوتا رکھیا نا، کھوتا رکھیا وا، ہاں۔ اوہ ایداں دے بندے نوں ضرور نال رکھدا اپنے۔ کیونکہ کھوتے نوں جدوں پانی پلاؤنا، ایداں دا بندہ کردا۔ جیہڑی ایہدے بلھوں نکلنی، کسے دے بلھاں چوں نہیں نکل سکدی۔ ہاں۔ اچھا، بات ایسے ہے۔ پہلی رات تیری بڈھی نے چمی لینی سی، اوہنوں بل ہی نہیں لبھے دوناں علاقیاں چ۔ ایہدا پیو مر گیا، میں کہیا، "توں رون کیوں نہیں گیا؟" کہندا، "میرے کول اک ہور ہیگا۔" لے وی۔ سیون، سیون، ایداں دا بندہ۔ ایداں دا بندہ کتھے سیون جیہا، سیون ایہو جیہا بندہ، آئے جیہے بندے نوں گمراہ کردا ہوندا۔ مڑی سائیں، تین بچے جوان ہیں، 50 روپے میں ٹھس ٹھس کرے گا۔ آہ ڈیش بورڈ تے ایہو جیہے کتے پئے ہوندے۔ پیڑے ورگا منہ۔ ڈیش بورڈ تے ہو ہو ہو، نو نو نو۔ ڈیش بورڈ تے، ایک منٹ، میں کرتا ہوں آپ کے ساتھ بات۔ ڈیش بورڈ تے ایہو جیہے کتے پئے ہوندے، گڈی نوں بریک لگے، کتا اکو ہی کم کردا۔ ہاں۔ چور چوری کر کے چلے تے ایہو جیہا کتا آواز کردا ہوندا۔ سکی بھین 8 سال نہیں ملی۔ میں کہیا، "ایہنوں ملدی کیوں نہیں؟" کہندی، "کی ملنا اے، سدھے منہ گل ہی نہیں کردا۔" ایہدے بھراواں نے ایہنوں پچھیا، "وڈا ہو کے کی بننا؟" کہندا، "چودھری دا سالا۔" لے ایڈا کاہلا۔ ہاں جی، آپ سامان لکھیں جی۔ ہمارا سامان لکھیں۔ سامان تہاڈا لکھنا ہی پینا جی۔ جلدی لکھ لیں سامان جی، ہمارا فنکشن بہت بڑا ہے۔ کنا کو وڈا بھاویں؟ اور امپورٹنٹ لوگ ہیں ہمارے۔ ہمارے بڑے ڈیسنٹ سے گیسٹ آ رہے ہیں۔ ایہہ تاں جدوں چمی لیندا نا، تہانوں تاں ایں لگدا ہونا جیویں ویپر دی ربڑ میرے کول کرن ڈیا سی۔ ارے تے میں اپنے کول نہ بہن دواں چمی۔ نہیں، واقعی تسی ایہدے نال شادی کر لئی؟ اوہ شادی کیتی۔ یار، پیار ہو گیا، دل آ گیا۔ اوہ، ایداں دا بندہ زیرو دے بلب دی لائٹ چ کداں دا لگدا ہونا وا۔ اوہ تاں ویسے تسی دل کرے پاگل ہو جاؤ تسی ایہنوں دیکھ کے، واقعی۔ ادھر آؤ، ادھر اس ٹائم we Urdu بول رہیا ہوندا۔ یہ چپ چپ کیا ہے؟ جی، قبرستان چ ناشتہ لایا، میں کہیا وکدا پیا؟ کہندا نہیں، بندہ ہی نہیں اٹھے۔ جی، سامان لکھائیں جی آپ۔ جلدی لکھیں، جلدی۔ اچھا، کتنے مہمان کتنے ہیں جی؟ 200 مہمان میرا ہے، 100 اس کا ہے۔ 100 تہاڈا؟ ہاں، 100 میرا مہمان ہے، 200 ان کا ہے۔ تہاڈے 100 دے وچوں میرے خیال دو تن ہی آؤن گے، کیونکہ تہاڈے ورگے بندے نال سارا خاندان ناراض ہوندا۔ یہ جو فرنٹ پہ بیٹھے، یہ میرے مہمان ہیں۔ ہاں، تمہارے مہمان ہیں۔ جی، آپ لکھائیں، کتنے مہمان؟ 200 آدمی ہیں؟ ہاں جی۔ اچھا، 200 لوگوں کے لیے برتن کیسے ہونے چاہیے؟ VIP برتن ہونے چاہیے۔ کیسے؟ گلاس کیسے؟ کانچ؟ کانچ کے، ہاں، شیشے کے۔ شیشے کے گلاس ہونے چاہیے۔ جی۔ تو آپ کے 100 مہمانوں کے لیے شاپر میں پانی پی لیں گے وہ؟ او گل او کر جیہڑی بندی یار، تیری مہربانی یار۔ چٹا لواں گے، چٹا لفافہ۔ ہاں، ہیں؟ اچھا جی، پہلی ڈش ہے ہماری مٹن کڑاہی۔ او، مٹن۔ جی۔ Very good. تہاڈے محلے چل پیا مٹن؟ پھر ہماری دوسری ڈش ہے اچھا، مٹن آپ کے لوگ، ٹھیک ہے جی۔ تو آپ کے مہمانوں کے لیے پہاڑی بکرے کی مینگنیں منگوا لیں؟ ذرا خستہ ہوتی ہیں، وہ خستہ ہوتی ہیں۔ بھائی، سارا بل میں دینا، میرے نال چیزاں چنگیاں نئیں۔ فیر 200 بکرے دی کر دینے بھا جی، جے پیسے تسی دینے۔ اچھا جی، اور؟ دوسری ڈش بریانی۔ بریانی۔ BRU۔ اچھا، نوڈل بھی ہونے چاہیے، نوڈل ہونا چاہیے۔ ہاں جی، ہاں جی، ہونے چاہیے۔ تے تہاڈے مہماناں واسطے بوریاں سین والے سیوے بنا لئیے؟ اور آپ کو پتہ ہے، سردیاں بھی اور فش بھی کر دیں۔ او، فش بھی ہونی چاہیے۔ اچھے والی کرنی ہے فش، اچھے والی۔ منہ تیرا چنڈا کھان والا۔ اچھے والی فش۔ اچھا، 200 مہمان، آپ ان کے لیے فش بنا لیں۔ ہاں جی۔ اور آپ کے 100 مہمانوں کے لیے ڈڈو منگا لیں، ڈڈو۔ ڈڈو۔ آہ، منہ ڈڈو ورگا۔ چلیں۔ اچھا، اور سوپ بھی کر دیں۔ میٹھے میں کیا ہونا چاہیے؟ میٹھے میں کسٹرڈ کر لیں۔ ہاں، وہ بھی کر لیں اور ساتھ ایسے کریں بھی کچھ کیک وغیرہ کر لینا۔ منہ ویکھ کے۔ انہوں نے کیا ہے مسئلہ؟ میٹھے میں کسٹرڈ ہونا چاہیے۔ کسٹرڈ۔ تو آپ کے مہمانوں کے لیے گوہے کے اوپر چینی ڈال دیں؟ غریبو۔ بھائی جان، بریک چینی آ، پتہ وی نہیں لگنا وچ پئی اے چینی، منٹ چ مکس ہو جانی۔ جان، ہم آرڈر کینسل نہ کروا دیں؟ نہیں، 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 آپ کا آرڈر مکمل ہو گیا۔ یار، ہمیں اور بڑے پکوان سینٹر ہیں۔ نہیں، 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 ہم نے تو لینی کچھ نہیں۔ ہم نے آج تو لینا نہیں کچھ۔ ساتھ۔ اے، میرے توں چنڈ نہ کھائیں۔ آ رہے نہیں جان۔ آ توں کھوا لے۔ سدا ہی تیرے گھر اولاد نہیں۔ ہتھ نہ لا شوخیا جیہا۔ لاؤنا کی اے؟ تے کھوتی ماں دیا بچیا۔ امی! حق کنوں امی کہن؟ آپ کو۔ او جا، ایہو جیہی امی تیرے کول ہوندی سالیا، توں سائیکلاں تے کھجل ہوندا۔ ماموں۔ او کیہڑا ماموں؟ چل گیا تھا ماموں۔ میری فریاد سن لو۔ سنا نہ، صرف وکھا۔ جا شاپر لیا، تھوڑی جیہی اوہ چ وی پوا لے۔ توں بڑا پیلا کرتا پایا، شیل آلیاں دا کنجر اے۔ چلی کتھے مٹیارے؟ سالیا منہ نال گل کر۔ ستی پئی امیتابھ بچن بن جاندی اے۔ اکو ہی گل کردی۔ کون اے میرے پچھے، ہیں؟ اس توں بعد کردی اے جی۔ کی ہویا؟ کی ہویا؟ رو نہ، بندے دس کنے سن؟ کنی تنخواہ لینا؟ وے میری فریاد سن لو، وے میری فریاد سن لو۔ او توں فریاد سنا رہی؟ فریاد سنا نہیں رہی، ونڈ رہی ہے۔ ویسے بندے تسی دوویں ہی سمجھدار ہو۔ ہاں، کیوں؟ دوویں ہی کپڑا رکھدے ہو۔ بدمعاش آں اسیں۔ وے میں فریاد، کی اے؟ منگن چلی اے۔ کتھے؟ شوخیا جیہا، میں ایویں منگاں؟ توں بڑا اسلحہ پھڑیا، کسے گندے اسلحے دا۔ پھڑا ادھر۔ ایہہ تے اسلحہ ہیگا ای نہیں۔ ہاں۔ ایہدا تے گھوڑا ای نہیں ہیگا، لیڈیز اسلحہ۔ اوئے آہو، ایڈا اے تے چلنی نہیں بندوق۔ اوئے، کی کر رہیا اے؟ اصل وچ انگل پھیر رہیا۔ وے میری فریاد سن لو، وے میری۔ ایہو جیہی عورت بس چ بہہ کے کسے دے بچے نوں ددھ پیا کے یاد آؤندا، ہائے ہائے، آہ تے میرا ہے ای نہیں۔ اوہی بچہ وڈا ہو کے ماں نوں جگتاں لاؤن ڈیا۔ تینوں کہیا سی، ہیں؟ تینوں کہیا سی گرمی چ کپڑے جھل کے پائیں۔ میری فریاد سن لو۔ اچھا، توں فریاد سنا نہیں رہی، فریاد نوں ہوا لواؤن ڈئی صرف۔ توں چاہندی اے کہ تیری فریاد سنی جائے۔ میری کی ہویا؟ کی اے؟ کی اے؟ کی اے؟ کی ہویا ای؟ کی اے؟ او میں کہیا، ارے کوئی دشمندار پے گیا اے۔ پاگلو، میری فریاد تے سن لو۔ ہاں۔ مینوں پیار ہو گیا۔ ہیں؟ مینوں پیار ہو گیا۔ لالا آ گیا۔ مینوں ایہہ دسو۔ ایہہ اوہ کڑی اے جیہدا راتیں ویڈیو ویکھ بیٹھے آں۔ نہیں، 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 نہیں۔ کی ہویا؟ میں تہانوں کہیا چودھری بلا، تسیں کدو بلا لیا۔ نہیں، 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 نہیں۔ ایہہ سارا توں کم خراب کیتا اے۔ کدو۔ ادھر آ۔ او کدو۔ او کدو۔ کدو۔ توں بعد چ رولا پا پا کے کہنا، مینوں ٹھنڈ پائی اے تے کدو نے پائی اے۔ کدو جی۔ کی مسئلہ اے؟ میرے کول ٹینڈے وی ہیگے نیں۔ آ ہن ٹینڈے ای رہ گئے آ۔ کدو جی۔ ہاں۔ مینوں انصاف چاہیدا۔ میری فریاد سن لو۔ او ٹھہر جا۔ میری فریاد سن لو۔ باقی سدھی ہو کے دس، لوکیشن سینڈ نہ کر۔ میری فریاد۔ اوئے ہوئے، ٹھہر جا۔ کدو جی، میری فریاد سن۔ او توں فریاد سناؤن آئی ایں کہ فریاد کھلی کراؤن آئی ایں؟ میری فریاد سن لو۔ مسئلہ کی اے؟ انج ای کردی۔ یار، میرا خیال اے بہت ای رون ڈئی اے۔ اوئے، اگلی دا دکھ وی سن لئی دا ہوندا۔ دس، دس۔ کاکی، دس وجہ کی اے؟ اوئے، روئی جان ڈئی اے۔ دکھ تے میں سن لینا سی، لالا۔ میرا دکھ، میرا دکھ۔ کی؟ میرا دکھ بڑا ای وڈا اے۔ سارے ہن وڈا ای اے۔ اے کدو جی۔ ہاں، ہاں۔ میرے تن بھرا جوان نیں۔ اوئے ہوئے۔ تن بھرا جوان نیں؟ اوہ تن بھرا جوان نیں، اوہ کتھے نیں؟ اک تے چٹا سوٹ پا کے پھردا۔ شکر اے میں تے موسیقی۔ اک نے نیلا مفلر رکھیا۔ تیجا کدو۔ دکھ اس گل دا نہیں کہ تن بھرا نیں۔ ساڈی وی اک بھین سی۔ ہاں۔ اچھا جی۔ ہاں۔ آ ہوئے گی پائل چودھری۔ نہیں، نہیں۔ ہاں۔ ایڈی گھٹیا عورت ساڈی بھین نہیں ہو سکدی۔ کوئی چنگی بھین بناؤنی سی۔ چنگی بناؤ۔ اچھا، گل سن لے۔ ساڈے ولوں بھاویں جنی مرضی چنگی۔ اے مٹیارے۔ مسئلہ دسنا۔ میرا مسئلہ ایہہ وے کہ مینوں پیار ہو گیا۔ تینوں؟ ہاں۔ ہر واری انج ای کہندی اے، بندہ کی مطلب؟ بندہ ای گھر چلا جاندا اے۔ نہیں۔ ہاں۔ مینوں پیار ہو گیا سچی مچی۔ اچھا۔ اوتھے جیہدے نال، ہیں؟ او تینوں پیار ہو گیا؟ اوئے مینوں پیار ہو گیا، بھین دی جگہ تے واری دین والیا۔ آ جا۔ او کیہدے نال پیار ہویا، اپنی واری تے دوڑ جانا۔ مینوں جی اوہ جیہڑا نا تہاڈا کاما، اوہدے نال مینوں پیار ہو گیا۔ کاما؟ ہاں، تہاڈے گھر کم کردا چودھری صاحب۔ تیرے سٹینڈرڈ تے لعنت اے۔ اور تیری ڈیڈ باڈی تے وی۔ او توں کامے دے نال پیار کر لئی؟ چودھری صاحب، میں کی کراں؟ عشق ہو جاندا اے۔ عشق ہو جاندا۔ پیار تے ہو ای جاندا، لیکن توں گھبرا نہ۔ تسیں تے چودھری ہو نا؟ ہاں۔ چودھری ہو؟ ہاں، ہاں۔ تسیں وی؟ ہاں، میں وی چودھری۔ آٹا پانی مل دا تے۔ اوئے! ڈرامیاں نوں بلا، دیکھ لوے کیہڑا ایہنوں پسند اے۔ ہاں، مینوں چودھری صاحب، مینوں اوئے ماکھیا! ناں وی مینوں یاد نہیں۔ چودھری صاحب، ایہہ کی تکلف کیتا ہے؟ بس جو وی اے، لے جا۔ ایویں ایہنوں میں لے جاواں، ایہہ نہیں مینوں چاہیدا۔ ایہدے نالوں تے اوہ ہی سوہنا۔ کیہڑا؟ ارے میں منہ نہیں دھوتا۔ کدی اپنی شکل ویکھیو شیشے دے وچ۔ شکل اگے سہرا آ جانا، سہرے توں اگے نھیرا آ جانا، اگوں میرا چوتھا پھیرا آ جانا۔ نہیں، اک واری توں ہاں تے کر۔ ہاں۔ مینوں اوہ پچھان، کمرہ نمبر 302۔ اوئے آہو، تیری بھین دے نال والا۔ ہاں، اوہی۔ میری گل سنو چودھری صاحب، مینوں دکھی کر رہیا۔ اوئے ایہہ نہیں؟ ایہہ نہیں۔ اوئے چل اوئے اندر۔ ایہہ مینوں دکھی۔ توں صندوق چک لئیں۔ ایہدے نصیباں چ شاہ رخ خان کتھے؟ شاہ رخ خان۔ مینوں دکھی نہ کرو۔ اوئے، مطلب ایہہ نہیں۔ گھبرا نہ، تیرا پیار میں لبھ کے دیاں۔ ٹھیک ہے چودھری صاحب۔ دوجا بلاواں؟ بلا۔ اوئے جیریا! جیریا۔ ہاں جی، شاہ صاحب۔ او میں پیار دی نشانی کہیا، تسی قیامت دی نشانی بلا لئی او۔ نہیں تے ایہہ نہیں، توں وچوں ہو جی، وچوں۔ او تسی آ جاؤ کوئی نہ۔ نہیں، ایہہ نہیں۔ چل اندر، اندر جا۔ دھوتی تے صحیح بنھ لیا کر، حرام دیا۔ چودھری صاحب، ایہہ وی نہیں ہیگا۔ ایدھر آ، ایدھر آ۔ اچھا، اوئے بلا اے۔ مستنصر! مستنصر کی؟ لے وی صدقے، آخری ریڑھا رہ گیا۔ ہے ایہہ؟ ہائے، ہائے۔ میں سمجھ لو جی، میرا خیال اے توں ایہنوں بولدیاں نہیں ویکھیا۔ نہیں، میرے خواباں چ آندا اے۔ با، ایتھے ہی پتہ لگ گیا۔ ایدھر آ۔ ہاں، دسو۔ چل بھئی، ایہنوں کہہ، کیسی ہو آپ؟ کیسی ہو آپ؟ اوئے۔ ہاں، ٹھیک ہے۔ میں نے تمہیں آج نہیں، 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 نہیں۔ اوہ نہیں، نہیں، اوہ ویسے پیار نال کہن ڈیا۔ کہہ، I love you. I love you. Motor cycle تے پل تے چڑھنا۔ موٹر۔ ایہنوں کہہ، میں تیرے ہتھوں تتے تتے چول کھانے آ۔ بہ، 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 بہ۔ بس، بس۔ نان ٹکی، نان ٹکی۔ ایہہ تیرے نال صحیح پیار کردا اے۔ ہاں۔ توں وی ایہدے نال لو کرنی اے۔ اج توں ایہہ تیرا اے۔ چودھری صاحب، جے میں ایہدے نال پیار کرنی تے ایہدے چ میرا کوئی قصور نہیں۔ ہاں۔ ایہہ ڈائریکٹر ہی کتے دا پتر۔ اوئے نہیں اے۔ آ تیرا ایہدے نال ہی ویاہ ہوئے گا۔ پر چودھری صاحب، مینوں میری ماں دی بددعا سی۔ کی؟ اوہنے کہیا سی کہ جا دھیے، تیرا کن تھتھا سور ہی چکے گا۔ اوئے، توں ایہہ دے، ویسے ایہہ گل ہے، دیکھو، وڈیاں لوکاں نال تے سارے پیار کردے آ۔ ہاں جی۔ مزہ ایہہ وے کہ توں پاکستان میں کتنی دیکھیں مہنگائی کم ہے۔ نہیں، نہیں، نہیں۔ اصل دے وچ ایہہ پاگل ہو گیا۔ کیوں؟ ایہدیاں بھیناں دوڑ گئیاں تے نشانی دے گئیاں۔ ہن جدوں سائز دیکھدا روندا، 30، 30 روپے، 30، 30۔ اوئے نشانی کدوں آ، ایہہ تاں پریشانی آ۔ ہاں، ایہدی وی بھین دوڑ گئی، گئی پشاور والے پاسے، صرف قمیض واپس آئی اے۔ بھائی، یہ پاکستان میں دیکھو کتنی سستی ہے، کتنے کی بیچ رہے ہیں آپ؟ 30 روپے کی۔ 30 روپے کی، 20 روپے کی۔ یہ امریکہ میں 750 ڈالر کی ملتی ہے۔ او بھائی، امریکہ والیاں جیہڑیاں ایتھے نہیں چلدیاں۔ کیوں؟ اوہناں نوں کنٹری کوڈ لگا ہوندا۔ کیسی بات کرتے ہیں آپ لوگ، کیسی بات کرتے ہیں؟ وہی چلدیاں۔ بھائی رانو، آپ کو بہت بہت مبارک ہو۔ کس بات کی؟ وہ اس بات کی کہ مجھے جاب مل گئی امریکہ میں۔ اچھا۔ ہاں، میں چاہتا ہوں کہ تمہیں ورلڈ ٹور کراؤں۔ امریکہ، لندن، کینیڈا، فرانس، جاپان، گھما دوں سارا۔ او ماڑا جیہا گھٹ پھرا لا، ملک اک رکھ لا۔ چار چار پنج پنج ملکاں نوں تریا۔ میں رانو کو ورلڈ ٹور کروانا چاہتا ہوں انکل۔ لیکن میں آ جیہڑی آبادی چ رہندا آ، ڈھاؤن دے آرڈر آ گئے آ۔ سالے دا 3100 روپے تے تیری ماں نوں کشف والے لبھن ڈئے۔ امریکہ میں ٹور کراؤں امریکہ۔ کھولے والے دا تے کوئی کرایہ نہیں ہیگا۔ دیکھیں انکل، آپ بدتمیزی کر رہے ہیں، میں آپ کو بھی نیا رکشہ لے کر دوں گا۔ او لے لا نواں، نواں لے لا۔ اے ماما، جیہڑا ہن لیا وا، سواری دو واری اتر کے دھکا لاؤندی اے۔ اصل میں میرے تایا نے مجھے پڑھایا لکھایا اتنی محنت کے ساتھ۔ میرا بھی تو حق بنتا ہے نا کہ میں رانو کو کوٹھی لے کر دوں، گاڑیاں لے کر دوں۔ لے دے۔ ہاں، بالکل، گڈی لینی چاہیدی اے۔ پچھوں توں پروڈیوسر کول 300 منگیں، فیر تیری بھین کڈھوں۔ دیکھیں انکل، آپ بدتمیزی کر رہے ہیں میرے ساتھ۔ شادی کے بعد میں اور آپ ہر جگہ پہ گھومنے جائیں گے۔ نہیں، نہیں، آپ میرے ساتھ، میری اور آپ کی شادی بالکل نہیں ہو سکتی، کیونکہ جہاں میں جاب کرتا ہوں، میرے باس کی لڑکی مجھے پسند آ گئی ہے۔ میری شادی اس سے ہوگی، لیکن تمہارا رشتہ میں خود کروں گا۔ لٹ پٹ لو، لٹ پٹ لو، لٹ پٹ لو، لٹ پٹ لو، لٹ پٹ لو۔ پہلے تسی پٹ لو، پہلے تسی پٹ لو، پہلے تسی پٹ لو۔ ایہہ 30-30 روپئیے، 30-30، رکھن والے کپڑے، رکھن والے کپڑے، رکھن والے۔ 30-30۔ بھائی، میں جا رہا ہوں اس کا رشتہ دیکھنے کے لیے۔ او رشتہ دیکھن واسطے کتھے چلا؟ میں جا رہا ہوں باہر۔ واسطے رشتہ کوئی چنگا چاہیدا۔ زبردست۔ آہ پھڑ گٹ، پھڑ کے اوہنوں پھڑ آ۔ گٹ دا پیا۔ ہائے، میرے نال شادی نہیں کر رہیا۔ اوئے، اوئے منڈیا، دو سوٹیاں تھلے لا۔ کی ہویا، کی ہویا، کی ہویا؟ رانو، ہلی، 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 ہلی۔ میرے نال شادی نہیں کر رہیا۔ رانو، توں ہلدی، تیرا سامان دسدا، ساڈا وی ہلدا دسدا نہیں۔ جے تیرے کول سامان ہوندا تے تیرا ناں کیک نہ ہوندا۔ رانو، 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 آہ تاں کیک اے، تسی مینوں پچھانو۔ تسی کون ہو؟ رانو، اٹھ پٹ جانو، اپنے ماں پیو نوں سوانو تے میرے نال جانو۔ رانو۔ کی اے نا، چپ کر کے بہہ جا۔ او کیک آ، ایہہ کرس گیل آ۔ ایہہ کلا کرس توں علاوہ۔ رانو۔ چاچا جی۔ اوئے، آہ کی گل آ، پہاڑ دی اے تیری؟ میرے پتہ نہیں کوئی چاچا جی۔ اوئے، کنے ہی ٹیرے ہو گئے آ۔ اودھر نہ جائیں، اوہدی ماں دا پہرا لگ گیا آ۔ سیٹی وج گئی، اودھر نہ جائیں۔ رانو۔ کی گل اے وے؟ رانو، تیری شادی نہیں ہو رہی۔ میرے تے گندی نظر نہ رکھیا کر۔ گندے کپڑے، گندے کپڑے۔ رانو۔ تیرے گلے، تیرے بھین دی گوڈی۔ رانو، میرے نال شادی کر لے، رانو۔ میں نہیں کرنی ہن میرے نال ویاہ۔ آ جا، آ جا، آ جا، صدقے جاواں۔ آ جاؤ۔ نہ، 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 نہ۔ ارے ہو جا اک منٹ۔ قربان جاواں۔ میرے نال ویاہ کون کرائے گا؟ آہ لت لت لا لا، ایداں بل تے بل چڑھ جاندا۔ کی بدتمیزی اے؟ ہاں، واقعی کل میں ایداں لت رکھ کیتی آ۔ ہاں۔ میرا ٹول تے ٹول چڑھ گیا۔ فیر؟ فیر کی؟ ایہنے میرے فیر ماڑا جیہا ٹول نوں بل لایا تاں کتے ٹول صحیح ہویا۔ اٹھ، اٹھ۔ ایہنے ایداں دا میرے ٹول نوں بل لایا، مینوں سمجھ نہ آوے میرا ٹول کیہڑا تے ایہدا بل کیہڑا۔ ہن نہ ایتھے بیٹھیں۔ کیوں؟ میرے روزے والے اڈے تے توں اپنا اڈا رکھ لیا۔ کوئی نہیں، تیرا روزے والا اڈا وا، اوہدا اڈا کھڈا وا۔ میں نا کریم کلر دے منڈے نال ویاہ کراواں۔ ایدھر آ جا، ایہہ یتیم کلر آ۔ بحرین کلر آ۔ ایہہ کریم کلر نہیں سالا، ایہہ گندی نیت دا مالک آ۔ اوہ طوطیاں دیاں پوچھاں دے تھلوں دی جھاکدا وا۔ اور ہسدا۔ میں حیران آں بئی ایہدی بڈھی وی کہندی ہونی، اوہ تاں ڈرامے تے گئے آ، لے اوہ تاں۔ لے اوہ تاں۔ تیری بڈھی کول جان لئی محلے چ پرچی پیندی اے۔ روپیہ 150 لگدا۔ خوش۔ اوئے، کھوتی چل۔ بھائی طوطے، آہ جیہڑا گنجا بیٹھا، چنگی فیملی the کہ ماڑی دا؟ ایہدا میموری کارڈ مکیا ہویا۔ ایہدی بیٹری۔